في سبيل الله. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات بابا دلوقتي. بلائي وندر الٹائم ہے نسائي انہا زیادہ لمبا پڑھن در ٹائم ہے تنمو منہ کو تھکا مانتا میں بانی دی حیثیت اچھ تو میں ہوں آئی بانی دے پڑھا سوا گھنٹا دے پچھے تو کو پتہ لگے بھی زاکر پڑھن در آئے قرآن دے تو سا مطمئن تھی کہ سنو صف زاکرین دیئے پچھو چلو میں ہی ٹائم بچاؤں دم دم حسین مولا حسین دم دم حسین دم دم حسین مولا حسین دم دم حسین مولا حسین دم دم حسین مولا حسین دم دم حسین جانی نماز دے وچ کوئی خیال نہ آئی ان دی کنڈ تے حسین سوار تھے رہ دے میں بڑیا سبحان ربی العالی و بحمد ہی رادا کیتا سر چاواں حسین دھڑ تے دھڑ وچ نماز دے فرق نہ ہوئے وحدانیت دے ویلے استقال یہ تواز بیان دے سارے متقی دے جو جامینا میرے حسین نو لہامینا ذکر سجامن سہاون والے زندہ باد مالک سلامت رکھے ہاں میں مصرع پڑھن تو پہلے کیونکہ چاچا قاسم تہاڈے حکم دی تعمیل کرن دا پیا اپنا سارے سید بادشاہ ہیں آئٹن فور اسلام آباد دے انہوں نے بار بار منتظر بھائی دا بھی چاچا قاسم دے بھی یارہ بارہ مائی ہوندی انہوں نے دی سہیں چاچا قاسم یارہ بارہ مائی اسلام آباد انہیں تو سن دے پہنے مجلس انشاءاللہ بانی دی حسیت حاضر ہو سو تو ہارے کو نمی پڑھتا میاں پریشان تھی کہ بھائی ہون جلے تو سایی کی دی بیٹھے ہو تو ساتھ نہیں میں بولا جیسا ایک بیٹھے ہی وہ کو جو تو وال جلے بنا چوب کر ونجے کاندھ نال ٹکر کوئی نہیں مرے جیسا کاندھ نال کوئی ٹکرا نہیں مرے دے نہ پتھرا نال مرے دے میں ذاکری منوامہ نہیں آیا میں سبق سنا منایا کیونکہ بھائی دی مجلس بھائی منتظر بھائی ان ساڑے
اسبانی دی اسی ادھے حاضر رسول دی نماز ہوئی مکمل مندر سامنے انہیں کسی ایڈی محبت حسین دے نال تسبیح ودھائی ایجا ایڈو صفت ہم چھانتے ایسا دھوپتے مر گئے ہیں 72 دفعہ 70 دفعہ یا 73 دفعہ سبحان رب العالی باب حمد ہی دی تسبیح پڑھی ای ایڈی محبت حسین نال سخی نے پہلوے راستی جو اپنے پت شبیر کچایا یک پتی لبادے بوسے دیتے کمان آبرو چمے پتر کو حال نال لاکے اہل مدینہ دے سامنے تعرف کرایا حسین بادشاہ دا مسکرا کے کھڑیا دین میری آنکھ دا رہے سارے جہان تو پیارا ہے میری آنکھ دا رہے سارے جہان تو پیارا ہے میں ہاں حسین وچوں حسین میرے وچوں میں ہاں حسین وچوں حسین میں پڑھتا پیا مجمعی پریشان نہ تھی زاکر بھی پریشان نہ تھی ایک شیر بھی پڑھو کسی دیدا سلوات پڑھو اوچھے بات نال صحیح تیرے سامنے دی گال پڑھو نبی بھی فیدہ دیشان دا کسی دا توحید دے ڈاکیا توحید والے اندھی ڈاک چاکے لا الہ دے شاہ پردے حسنین شریفین دے کپڑے پاکے دروازہ کھڑ کڑا کے کھڑا ہدے انا خیات الحسنین میں حسنین دے دردی آئے کھڑا بی بی فیضا لیڈیز لے جو جب بولی دردی آئے تے کھڑا رہے میں بی بی بدول دے گھر دے بطن پی صاف کریں دیا کافی دیر دے بعد بی بی فیضا دروازے تے جبرائیل آکھا بھین فیضا ہم ادھر دا بھائی عشائی چھوڑی ای تخت چھوڑی تاج چھوڑی ای منتظر صحیح پر زاکر نراض نہیں تھی ہونا تھا کیونکہ میں سپیڈیو جی رکھی کھڑا نا صحیح نراض نہ تھی سر ملیا کیا ہے بی بی عدیجی شاہی میں چھوڑا یا نا او فانی ہے اب دی شاہی فیضہ کو ہون بھی نہیں حکم چاہتے قاسم دا منتظر دی میں تو تھی مکہی بھی نا آمی چاہتا نراض نہ تھی مجھے حدیدہ پڑھو ہونے صحیح سلوات بابا دا بلند پڑھو اے نوے کوٹا لے ہو اے اچھی سلوات پڑھی دے کہ میں جھگی جھگی سلوات پڑھا کو ہاں تبا دھیجے میں دا اے یدفانی شایا سارے میں تحق کو پڑھوں آمین مولادو کو سلامت رکھے جبرائیل دے بھین فضا اور کیا ملائی شاہی جو چھوڑی ہے تیرے سر تے دھوڑ دے دا پیا خاک دے دا پیا بی بی دیا جبرائیل لیکن خاک نہ سمجھی بی بی دے ویڑے دی دھوڑ فضا اپنے سر تا تاج سمجھ دیئے
جبرائيل تے ملیا کیا ہے وی وی فضا جبرائيل دے پاسے جائے کے مسکرا کے پیا دینا اما سدا دان مانو بندے مرشد ناراض نہ تھے علامہ اقبال بنیا بیٹھن نوا پاکستان میں ایویں کر کے بیٹھے نہ سیا انہاں کی پیچھے ٹکرا مارے دیوار نال تے متھا پڑی جے تے پیچھے بولے سوئیں دے نال سر نے ٹکرائی انہاں جڑا میں مرندا کھڑا مرشد زادہ ایویں نہ سے جے اگر میں کوئی کمی رکھی کھڑا تو پیچھے تواڈی مرضی دی گل ہے اگر میں کمی رکھی تے مومن کنجوس نہیں ہوندا معصوم دا فرمان ہے سائیں فرماندن کنجوس ہوندے او انسان ایسا ساری شان اتنا بولے اور زندگی دراز ہوئے سورہ دہر بسم اللہ الرحمن الرحیم مجتمون تام اللہ بہی مسکین و یتیم و اسیرا نعمت اللہ بھیجے دے نمے کوٹا لے شکریہ زمین والے منتظر بھئی ادا کر دن لیکن واحد گھر بی بی بطول اللہ نعمت ہی تھو گئی ہے شکریہ ہوں ادا کیتا ہے جبرائیل دے میں امین واہی میں ملائکہ رسول میں وڈا فرشتہ بی بی دے ملکوتی فوتا نہ لکھا کچھ دی بھارا پہلے دروازے تے یتیم بن کے تو نہ آیا کھڑا ہوئے ادے ہاں ہم تے میں بی بی دے جلے کھانے نوریا واسطے عرش تے گھن گیا ہوئے میں فضا پکایا جبرائیل دے پاسے دے کے میری سین پیا دینا میرے ہتھاں دے کھانے سلامت رکھے پہلے عرض کیتے ذاکر ہی بنواوا نہیں آیا صرف دعا گھنن آیا ذاکر دی مجلس ذاکر بانی ہوئے دن سے کہ ویسے بھی الحمدللہ او سیدن میں انہیں بانی نبالا بھرا سمجھ دن چھوٹا اے سادا دا وڈا پن میں امتی انہیں کنیز دا پتر او سید تھی کہ میں کو چھوٹا بھرا سمجھ دن میں ہون جرا شیر پڑھ دا پیا وہ منتظر سہیں اے شیر سنن نال بھی تعلق رکھ دے مرشد نال لیکھن نال بھی تعلق رکھ دے اگر میرا یہ شعر سن کے نوے کوٹ والے نہ بولے بھی یہ تو کچھ کر نہیں سکتے ارمان راسی دل دے وچ بھی مولا دی شان دا ایڈا وڈا شعر پڑھیا گیا ہائی نواں کوٹ تے قدیمی عزتدار مومن مگسی سید ہاں جی تے شعر دی عزت نہ ہوئی ارمان لکسی سے تے مگسی خاندان سی پر کنجو آندے پنا سی مومن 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 کوئی ہو سی کلیل بندہ مگسی خاندان جو جڑا بادشاہ دے منن والا نہ ہو سی باقی جڑے پاسے گئے لودرا بہاڑی سارے مگسی تے سارے شیعہ سارے علی والے بی بی فضا نے اپنی شان دا شعر پڑھیا ویڑے تطہیر دے وچ کھڑ کے کھا کے شفا دے مصلے تے جبرائیل دے ڈٹھا والو حجرا آفرین دے ڈٹھا جڑے حجرا آفرین دے وچ مصلے دی منزل تے میری پاک سر تشریف رکھ دے ہن بی بی مسکرا کے ہتھ بات کے کھڑیا دیے تیری کنیز مایوں گلیاں نہ پینا
سامعین محترم ذکر آل محمد بیاتم حسین سلطان مذاکرین بابا حجی سید نجم الحسن شاہ صاحب دے فرزند